الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. محرم الحرام دا ماہ مکرم اور 10 محرم الحرام شب عاشور اور یوم عاشور بالکل قریب ہے. علم اسلام دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دیا اکھاں دا نور اور حضور دے ویڑے دا رونق اور میرے نبی دے دل دا قرار حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ دے رفقا اور شہداء کرب و بلا دی یاد دے اندر گلی گلی کریا کریا ہر ویڑے دے اندر رسول عربی دے نواسے نو ارمغان نیاز پیش کرنے واسطے خراج عقیدت پیش کرنے واسطے اسلام دی خدمات ہوتے انہوں سلام محبت پیش کرنے واسطے اپنے اپنے روپ دے اندر سارے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے نام پاک دی محافل سجارے نے سبیلان لگارے نے ختم پاک دا اہتمام کی تجاریہ محفلان دا عرص مبارک دا اہتمام کی تجاریہ اسی جتنا مرضی اہتمام و انسرام کر لیے اسی حسین دے پتر اصغر دے خون دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتے. صابرین دے امام نے کرب و بلا دے اندر اپنی قربانی اور اپنے بچیاں دی قربانی اپنے بھائیاں دی اپنے بتیجے تے بھانجیاں دی اور اپنے رفقا دی قربانیاں پیش کر کے قیامت تک آن والے یزیدہ نو دست دیتا کہ یزید لکھاں بھی ہون حسین ایک کوئی بڑا ہوتا ہے.
یزید نو اور یزیدی طبقے نو امام علی مقام نے ایک پیغام دے دیتا کہ ظلم آخر ظلم ہوندہ ہے مٹ جاندہ ہے۔ رب نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ ان اللہ مع الصابرین، رب صبر والے دے نال ہے۔ یہ دا مطلب ہے کہ صبر حسین نے کی طرف حسین دے نال ہے۔ جدنے 10 بندے ہوون انہوں مان ہوندہ ہے کہ میرے 10 بندے نے میں ڈیل کوئی نہیں تے جدنے رب ہوئے، پھر او دے حوصلے، او دے عظم، او دے مصمم ارادے نو اسی لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے۔ جس حسین علی مقام نے کربلا دے میدان دے اندر قربانیاں دے کہ میرے اور تواڈے تک دین پہنچا دیتا، ورنہ یزید چاہتا سی کہ میں اسلام دا حلیہ بگاڑ کے رکھ دے ماں میرے اور تہاڈے تک اگر یزید ذریعے اسلام پہنچ داتی کوئی اور ہونا سی، پر ساڑھے ذریعے اسلام پہنچیا جڑا حسین دے نانے دے ویڑے اتریا سی۔ تو اسلام اس ویڑے دے اندر اتریا تے اس اسلام دی راکھی بھی اس ویڑے دے شہزادے نے کی تھی۔ قرآن مجید کے اندر اللہ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا کہ نیکی اور تقوی دے کمہ چی کو دوسرے نہ تعاون کریا کرو، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا برائی تے گناہ دے کمہ چی کو دوسرے نہ تعاون نہ کریا کرو۔ یزید سراسر جور و جفا سی، آپ نے مدینے یزید نے پیغام پہلا یہ بھیجیا کہ حسین یا تے میری بیعت قبول کر، میری خلافت نو تسلیم کر، تے یا قربانی لے تیار ہو جا۔ امام علی مقام نے فرمایا مدینہ تے چھڑ سکنا پر اسلام دے باغی دے ہتھاں تے بیعت نہیں کر سکدا، کیونکہ کائنات اچھ قیامت تک لوگوں نے بیعت محمد دے پتر کو سکھنی ہے۔ لوگوں نے پتہ چلے جائے کہ کسے فاجر کسے فاسق اسلام دیا حدہ نو پامال کرنے والے دے حدہ چاہ ہاتھ دے کہ بیعت نہیں کرنی، ووٹ نہیں دینا۔ امام علی مقام نے ووٹ اور بیعت دا ایک معیار مقرر کیتا، فرمایا میں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ تے بھی عمل کرنے والا تے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے بھی عمل کرنے والا۔ مدینہ چھڑیا، مکہ چھڑیا، کربلا ڈیرے لگے، قربانیاں دے دیتیاں تے آخری پیغام شمر تے ابن سعد دے ذریعے امام حسین نو پھر کربلا پوچھا گیا کہ حسین ان کی ارادہ ہے؟ آپ نے ارشاد فرمایا سوال کیے، کہنے لگے کہ سوال اوہی ہے جڑا مدینے سی کہ یزید دی بیعت کر لے۔ فرمایا جے سوال مدینے والا ہے تے جواب بھی مدینے والا ہے، جواب بھی مدینے والا ہے۔ سارا کچھ قربان کیتا مگر موقف نہیں بدلیا۔ امام حسین اپنے موقف تے ڈٹ گئے، سب کچھ قربان کیتا تے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، او جنہاں نے کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر او استقامت اختیار کر گئے۔ تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندہ ہونا تے میرے فرشتے نازل ہوں گے۔ اللہ تخافوا علیہم، فرمایا نہ انہوں کو خوف ہے تے نہ انہوں کو غم ہے۔ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون، اللہ نے فرمایا انہوں نہ کوئی خوف نہ کوئی غم۔ اکبر دی لاش بھی سامنے میں، اصغر دی لاش گودی ویچے، قاسم دے ٹکڑے سامنے نے، عباس دے بازو بکھرے نے، سکینہ بھی روندی ہے، اپنیاں بہنہ دے خیمے تے انہ دا قید خانہ بھی یاد ہے، پر موقف تے قائم نے کیوں؟ اللہ تخافوا ولا تحزنوا، رب نے قرآن جو فرما دیتا جنہ دی یاری میرے نہ لگ جے، نہ کوئی خوف نہ کوئی غم۔ سر نیدے دی نوک تے چڑھے تے چہرہ مطمئن نے، ایک غم آجے تے انسان رولا پا دیندے، شور مچا دیندے۔
اپنے یار بیلی 10 بندے نے دستا کہ یار میں نے فلاں غم لگ گئے اتھے کیڑا غم نہیں 10 دن مدینے عمرہ کرنے والا گزارا ہوئے تو کل مدینہ چھڑیا نہیں جاندہ ٹردیاں واپسی تو دیاں چیخاں نکل جاندیاں نے تے مدینہ چھڑن دا کو کام تھوڑا سی جنہیں 56 سال مدینے گزارے ہوں انہیں کیویں مدینہ چھڑیا ایک حسین کو لو پوچھے مدینہ چھڑن دا کام بھی ہے پردیسہ وچ آ کے تے ریگستان وچ بغیر بھوک تے پیاس دے اور پانی دے بغیر بیٹھے نے پتران دا غم بھی سامنے میں دھیاں دا غم بھی سامنے میں اپنے بھائی عباس ورگے ویر دا غم بھی سامنے میں تے قاسم ورگے بتیجے تے اونو محمد ورگے بھانجیاں دا غم بھی ہے پر ایسا مطمئن کوئی شکایت نہیں کوئی شکوا نہیں گرامی قدر حضرات انہیں ٹویشن محمد تو پڑھی سی امتحان آندے گئے تو فرسٹ ڈویژن چ پاس ہوندا گیا اجازت ہوئے تے پڑھیے قرآن تھوڑا ہو روچی بولو سبحان اللہ امام حسین و خراج عقیدت پیش کریے اپنا تے نادے دا ہاتھ چکو یعنی اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کے مدینے جاوے اللہ نے رجا فرمایا بتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان اللہ نے رجا فرمایا نیکی تے تقوی دے کماں دے اندر ایک دوسرے نہ تعاون کرے آج فرمایا برائی دے کماں وچ گناہوں دے کماں چ تعاون نہ کرے آج امام حسین نے کربلا دے میدان چ ڈیرے لال مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چ آ گئے پتراں دیاں قربانیاں تے دے دتیاں نیدے دی نوک تے بھی چڑھ گئے پر قرآن دے اصولاں نوں نہیں چھڑیا کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھیا انہوں نے سیدہ دارہ پاک تو قرآن پڑھیا اللہ نے رجا فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون زین اچھا بولو آج جڑا بیلی نعرہ لگایا تو تساں جواب دیتا نا آج حسین گیا 15 صدیاں گزر گئیاں او دا ایک پتر پیاسا ایک بیٹی پیاسی سارا خاندان پیاسا پر حسین علی مقام نے آکھیا پترو تے دیو 2-4 دن پیاسے رہ لو قیامت تک میرے نانے دی امت واڑے نام دیاں سبیلاں لگا دی روے 2-3 دن پکھے رہ لو بیکھو قیامت تک توڑے نام دے لنگر تقسیم ہو گے اپنے موقف تے ڈٹے رہا جے پھر ویکھا جے قیامت تک حسین زندہ باد ہے تو یزید مردہ باد ہے میری ملت دے نوجوانوں کربلا دے میدانوں اگر کسی تجزیاتی نظریے نال دیکھیا جاوے تے ویکھن چ انج لگدا جویں وقتی طور تے حسین ہار گئے معاذ اللہ تے یزید جت گیا وقتی طور تے پر جڑا 15-14 صدیاں دے بعد جڑا نعرہ پہ لگدا نا گلی گلی حسین زندہ باد ہے تے یزید مردہ باد ہے ان نعرہ بھی پیا دسدا ہے کہ حسین جت گیا یزید ہار گیا یزید ہار گیا حسین جت گیا اللہ نے قرآن سے فرمایا کم من فیات قلیلت غلبت فیات کثیرت باذن اللہ اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے جڑے ہوندے نا او جڑے قلیل ہوندے نے
اس تعداد جڑے زیادہ ہوں نا یہ تھوڑے والے زیادہ والے تے غالب آ جاتے ہیں. ادھر 86 سن ادھر 1000 سن ادھر 72 شہید ہوئے. ادھر ظاہری طور پر نقصان نہیں ہویا مگر قرآن نے کی فرمایا کدے کدے تھوڑے بہت تے غالب آ جاندے نے اللہ دے حکم دے نال. بدر بھی گواہ تے کربلا بھی گواہ تھوڑے بہت تے غالب آ جاندے نے. آؤ امام علی مقام دی بارگاہ اپنا اپنا خراج عقیدت پیش کریے اور مل کے سارے پڑھیے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. چھوٹا جا جملہ کہنے لگا ساری زندگی یاد رکھے ہو جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندہ ہے. فیصلہ آج ہی ہو جانا ہے حسینی کون ہے تے یزیدی کون ہے. اسی تے سارے حسینی آنا بھائی ہون تے مرشد دا ذکر ہو رہے ہیں تے کیوں نہ کریے رل کے ہاتھ چوکے نہ مل کے سارے نہ کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا. جدو میں کہاں تارا حسینی بندہ نعرہ مار کے آنکھیں حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا پھر آنکھ ہے جے تارا. سارے مل کے میرے نال پڑھیے. خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا وہ بولے جڑا حسینی ہے ہمارا حسین ہے. ہر قوم کہہ رہی ہے ہمارا ساڈا یزید کچھ نہیں لگدا ہمارا حسین ہے. اسی یزید کچھ نہیں لگدے ہمارا حسین ہے. اے ہمارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. حسین ہے. ہر سنی دی اکھ دا تارا حسین ہے. میری ملت دے نوجوانوں کربلا دا میدان ہے. نبی تے موڑیاں تے کھیڑن والا ہے. 9 تے 10 محرم دی درمیانی رات میرے امام دا خیمہ ہے. خیمے دے اندر سارے بلا کے نا تے میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا. حامد علی میرے بلوے آواز بلند. امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال تو ہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں. آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ. پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ. میں تے میرے پتر قربان ہون لئی تیار ہاں. میرے ویر قربان ہون لئی تیار ہے پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے. فرمایا میں تہانوں اشارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا. کوئی نہیں اٹھیا. امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے. چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے. آپ نے فرمایا اندھیرے چ میں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے. فرمایا چلے جاؤ میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ. تھوڑ دیر دے بعد جدو امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے.
عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا. بولیا جی سبحان اللہ. انہاں وفاداران دی وفا تے بولو سبحان اللہ. فرمایا جاندے نہیں. عرض کی تھی سونے آپ وہ بلبل ہی کہا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ. تے سونے جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندا. تے عرض کی تھی سونے حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے او عاشق نہیں ہوندا. عرض کی تھی سونے میں نہیں جانا. کسے بھی آکھا حضور اسا نہیں جانا. پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرمایا سی عباس چراغ بجھا دے. تے بعد چ فرمایا عباس چراغ جلا دے. کیونکہ امام نو پتہ سی سارے ٹر بھی گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا. او دی وفات اتنا مان سی. فرمایا عباس چراغ جلا دے. اندھیرے جو سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا. اتھے ایسے ایسے وفادار سن. جے یوسف علیہ السلام دے بھائیاں بل وکھیے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پرا نو کھوچ سٹ دیتا. لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن. میری ملت دے نوجوانوں پر جدو مصر وال ویکھیے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا. پر جدو کربلا وال ویکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے. پتہ لگیا مصر وال ویکھیے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا وال ویکھیے تے ویر ویران دیاں باواں. کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے. کدھرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون. ایسی وفا کربلا چ نظر آندی ہے. میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نا تے صاف کر دینے تے عربی دے شعر پہ پڑھ دینے تے عربی دے شعر اچ فرما رہے جا نہیں دنیا جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلیاں. تو کدے کسے نال وفا نہیں کیتی. جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی. فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیاں. اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے. میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دیئے. آ کے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے, کیوں ایڈا دکھی ہیں. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا. اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی. بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے نے. میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما رہے پترا سویرے ذرا صبر کرنا ہے. او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندہ رہا پترا انہاں بشارتاں دے سچ ہوندا ویلا آ گئے. سویرے صبر کرنی جدو اکبر دی لاش چکنی پوے تے جدر جاویں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردہ جاویں. 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے. ادھر بھی قرآن دی تلاوت ادھر بھی نفل ادھر بھی تلاوت ادھر بھی نفل. چھوٹے چھوٹے بچوں نو قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے. اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی. اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد تو قرآن پڑھیا سی. انہیں تے قرآن دیا تلاوتاں دیا کیا باتاں. پانی مک گیا انہیں تے خیمے جو کھانا مک گیا پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے. نمازی جہان چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے. وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی سجدہ نہیں جا رہا تلاوت نہیں جا رہی. امام نے دیکھا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے. آپ نے دیکھا سارے نماز پہ پڑھ دینے. تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار ہیں جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ لے کے آ. اکبر گئے آ کے روندیا جپھا مار کے چیخا مار کے روئے. فرمایا کیوں رونا ہے. عرض کی تھی بابا میں دیکھ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے نالے تنکے چک دیئے نالے روڑ چک دیئے نالے رو دیئے. میں پوچھے مائی جی کون ہو تے مائی رو دیئے جواب نہیں دیں دی. امام حسین نے پتر نو سینے لایا. فرمایا پترہ مائی کون ہے میں دساں. عرض کی تھی بابا کون ہے. فرمایا تیری دادی زہرا آئی ہے
تیری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کے در آئیاں فرمایا جدو مدینیوں ٹریا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب چ ویکھیا میں امی دی گود چ لیٹیا تے امی فرما رہی سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترا نے زخمی ہو کے گرنا ہے تے کوئی روڑا میرے پتر دے زخمہ میں چنا چوب جاوے اوہ ماما ہی ہوندیاں نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیواں دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے اباد ایک بادو ایتھے ملے آئے کوتھے ملے آئے انہوں محمدیاں لاشاں بھی چکی آئے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے نوجوانوں اور بھی شہید ہوں گے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے ہیں جدوں امام حسین تھی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار جڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبہ پہنے آؤ عرض کی تھی ویران جبہ کیڑا آئی فرمایا جبہ بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر سے پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء آئی تلوار پکڑی ویرہ تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوانوں امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤں اج دولہ پہ لگنا ہے امام دیاں کجے تھروی آگئے متھا جمع کے فرماندیاں نے پترہ واری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے میرے امام نے بہن حسین لایا ہوں فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری باری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس واسطے رونا کہ جد میرا نبی نو ہوئی جبریل براک لیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں بنا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برکا منتے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا
اس بین دی عظمتاں تو صدقے جاواں جنہیں مدینے تو کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑیا او بینہ دے تے ویران دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس بین تو صدقے جاواں جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چم کیا کیا ویران تو تے پتر دین تمہارے نے میں پتر ویر تمہارے نے اس بین دے حوصلہ تو صدقے جاواں اور تو جتھے بین کر دیاں نے زینب تھے سجدے پہ کر دیاں اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ امام نے جاندی وری بین دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے تا خیال رکھنا سیدہ زینب بھی رون لگ پیاں بی بی شہر بانو بھی رون لگ پیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رون دیاں نے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے ہونے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آجیں فرمایا جب خیمیاں نے اگر لگ جان گیا ادھوں رو لے آجیں جب زین و لابدین و زنجیرہ پائیاں جان گیا ادھوں رو لے آجیں فرمایا جب سرنے دے دیا نوکاں دے چڑھنے نے ادھوں رو لے آجیں میرے امام خیمے